جوڑ کوئی نہیں جاگ وچ مکے تے مدینے دا مہک دا نبی دا کل بدن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا ریشم تو ملیم سونے نبی دیاں تلیاں کرن مقابلہ نہ بھول گلیاں کرن مقابلہ نہ بھول کلیاں ایسا نہ کوئی ایسا نہ مکھن کوئی ملائی ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا اگے اس آیت دا ترجمہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین نبی دی صفت دا ترجمہ صدقے پسروری جاوا بدر منیر دے نبیاں دی لڑی وچوں موتی نے اخیر دے نبیاں دی لڑی وچوں موتی نے اخیر دے ایسا نا پسروری جانے من ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا آخری گال پھر گال ختم کریے فرمایا اوتی تو شفا فرمایا لوگوں میں نو اللہ نے نا میرے ہاتھ دے اندر اللہ نے شفا رکھی ہے اور میرے ہاتھ دے اوپر بھی اللہ نے شفا رکھی ہے کی مراد ہے فرمایا میدان محشر کل قیامت دا دن ہوئے گا حساب شروع نہیں ہو رہے آ لوگ بابا جی آدم کو جان کے جواب مل گیا ابراہیم کو جان جواب مل گیا ہے حضرت نوح علیہ السلام کو جان کے جواب مل گیا ہے موسیٰ کلیم اللہ کو جان کے جواب مل گیا ہے پوری کائنات مل کے آئیے تھے میرے محمد دے دروازے تھے صلی اللہ علیہ وسلم فرمایا سونیا سے تو ہی سفارش کرو آقا فرماندے نے میں سفارش کرانگا اللہ حساب و کتاب شروع کر دے اللہ حساب ہو کے تاب شروع کرے گا اگلی گال فرمایا میں سجدے چلا کے سجدہ ریز ہو جاؤں گا سجدے چ سر سٹ دیاں گا آقا فرماندے نے میں کئی دن سجدے ڈگا رہاں گا تے رب نو کی آکھاں گا اللہ میری امت نو بخش دے اللہ کہن گے سونیا 70,000 بندہ بغیر حساب تو جنت چ داخل کیتا یہ بھی دنیا دی صفت ہے صحیح البخاری آقا فرماندے نے اللہ میرے نال وعدہ کیتا 70,000 بندہ اللہ میرے کہن تے بغیر حساب تو جنت چ بھیجے گا دعا کرو اللہ سانو بھی انہاں دی صف چ شامل کر دے آقا فرماندے نے میں کہاں گا اللہ سجدے پہ آئی اللہ امت بہتی ہے بندے تھوڑے نے اللہ امت بہتی ہے بندے تھوڑے نے اللہ کہن گے سونے 70,000 نو 1,000 نہ ضرب دے لے اللہ امت بہتی ہے بندے تھوڑے نے فرمایا 10,000 نظر اب دے لے فرمایا اللہ امت بہتی ہے بندے تھوڑے نے فرمایا 70,000 نو 70,000 نظر اب دے لو آقا فرمان کے اللہ امت بہتی ہے بندے آقا فرمانے نے ارفع راسک یا محمد اللہ کہن گے سونیا ارفع راسک یا محمد میرا دل کردا میں رات تک ہی گل کردا رواں ارفع راسک یا محمد میرے محبوبا سجدے تو سر چک لے اج جویں جویں کہے گا تینوں راضی کر دیاں گا چار ارب 90 کروڑ بندہ بند ہے 70,000 نو 70,000 نظر دیو ہاں بھلا کئی وے شیخ برادری دے بندے بیٹھے ہون گے فیصلہ باد شہر جو ہے 4,90,000,000 اللہ انہاں سانو بھی کر دے ایک لگا سی اگلے دن مولوی کہن کلپ سنیا انہیں کہا جی ہر بندے نے اپنے امام دے نال جنت چ جانا ابا جی بھی اکثر آندے ہوندے نا کہن لگا سیالکوٹ دا خطیب انہاں دا جی ہر بندے نے اپنے امام نال جنت چ جانا ہے بھابیاں دا امام ہی کوئی نہیں نہ اتھوں ہی کھلوتے رہنا بابڑیا نے آندے نے کہ نہیں بولو کلپ میرے کول موجود ہے موبائل چ موبائل دے اندر کلپ میرے کول ہے آندا بھابیاں ایتھے کھلوتے رہن میں کہ اچھا اے امام شافی نے اپنے امام شافی دے منن والے شافیاں نے امام شافی دے نال جنت چ جانا ہے مالکیاں نے امام مالک نہ جانا ہے امام احمد بن حنبل حنبلیاں نے امام احمد بن حنبل نہ جانا ہے حنفیاں نے امام ابو حنیفہ نہ جانا ہے تے میں کہ سانو بھی تو کوئی آ کے پوچھے گا نا تسی کیوں کھڑے ہو بولو سانو بھی کوئی پوچھے گا نا اسی آکھاں گے اسی محمدیاں کبو الحمدللہ اے اہل حدیث او اللہ دی قسم اٹھا کے آنا میں اپنے والد صاحب دے دل دے اندر جنی تڑپ دیکھی ہے نا مسئلہ کہ اہل حدیث واسطے قسم اٹھا کے آنا کئی دفعہ میں والد صاحب دے نال اگر جاما کتے پروگرام تے کٹھا پروگرام ہوئے انہاں نو گڈی دی فرنٹ سیٹ دے اوپر کئی دفعہ اس بات تے میں کلپ دیاں لوگاں نہ دیکھے ہے مغز ماری کر دیاں دیکھے ہے اکھاں چو آنسو بہان دیاں دیکھے ہے اور لوگوں مسئلہ کیا لے دی سچ ہے الحمدللہ دعا کریا کرو اللہ اسی مسلک تے قائم اور دائم رکھے میں کہا یوسف صاحب سانو بھی کوئی کہے گا نا کاری سناؤ اللہ صاحب
ਕਿ ਤੁਸੀਂ ਕੌਣ ਹੋ ਬਈ? ਅਸੀਂ ਕਹਾਂਗੇ ਅਸੀਂ ਅਸੀਂ ਮੁਹੰਮਦੀਆਂ ਤੇ ਆਕਾ ਫਰ ਇੱਕ ਹੋਰ ਆਏਗਾ ਪੁੱਛਣ ਵਾਲਾ, ਇਹ ਆਖੇਗਾ ਤੁਸੀਂ ਮੁਹੰਮਦੀ ਹੋ, ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਆਓ ਚਲੀਏ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ।